اللہ دا قرآن سنا کے مدنی سئی فرمیندے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیندے سونے سونے من مونے شکلاں کون بڑھیندے وچ پلکاں دے تلک تلولے کون مصور لیندے پیٹ دے اندر ہر بچے کو دسو کون پلیندے رحمت والی دور ہلا کے جھولا کون جھولیندے آسمانہ تے کالے کالے بادل کون بھیجیندے کون ہے جیڑا خشک زمینہ تے بارش برسیندے مٹی وچوں لال گلابی گل پھل کون اگیندے آمب انار انگوراں اتے پکے رنگ چڑھیندے مالک ہے کل ملکاں دا او بیٹھا ملک وڈیندے کہیں کو ٹکڑا ملک دے کے ولدا کون کھسیندے دیکھو لوگو کالی منج کو ساوا کھا کویندے رتے خون دے وچوں ساکوں چٹا کھیر پلیندے زندہ مرغی وچوں مردہ انڈا کون کڈھیندے مردے انڈیاں وچوں بچے کڈ کے کون ٹریندے کون ہے جیڑا ای سورج کو مشرق تو ابھریندے مغرب دے وچ روز ہمیشہ سورج کون لہیندے دلت کارا بدلا وچوں جھڑ بجلی کڑکیندے نیلا ہے آسمان تے چٹے چن تارے چمکیندے درختاں دے ہن پتے ہلدے کون ہوا گلیندے سبحان اللہ آپ نے سندا سب کو روز سمیندے سبحان اللہ آپ نے سندا سب کو روز سمیندے پچھلی راتیں جے کر ساڈا او پاسا پرتیندے تتر مور تے کوئل بلبل دے نغمے سنویندے چڑیاں چو چو کرن سرانے دے گر شور مچیندے کاں کبوتر ہلا توتے دسو کون اڑیندے صبح سویرے خمرے گیرے اللہ کو پکریندے رل مل ککڑ بانگا دیندے کون پیا جگویندے رل مل ککڑ بانگا دیندے کون پیا جگویندے سردی گرمی دے وچ ساکوں کون بیمار کریندے کون سدے فریاداں سن کے سونی صحت دیندے چلدی بیڑی چکر دے وچ آوے کون بچیندے دل دریا سمندر وچوں ساکوں پار لنگھیندے کون ہے جیڑا ای دنیا دے کاروبار چلیندے منگے کوئی نہ منگے روزی رازق روز پچیندے منگے کوئی نہ منگے روزی رازق روز پچیندے ملک الموت کون بھیجیندے وسدے گھر اجڑیندے بادشاہاں کو تختوں سٹ کے گلیاں وچ رلویندے بادشاہاں کو تختوں سٹ کے گلیاں وچ رلویندے رب ہے قادر ہر شے اتے او قدرت دکھ لیندے بندے غافل بن گئے خاکی رب کو نہیں سنڑیندے